الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء صلى الله عليه وعلى آله وصحابه وبارك وسلم صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا وصل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. وقال النبي صلى الله عليه وسلم لو كان بعدي نبي لكان عمر. وقال النبي صلى الله عليه وسلم إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. واجب الاحترام علماء کرام، بزرگوں، دوستوں، عزیز نوجوان ساتھیوں، غالباً پہلی مرتبہ تواڈے اس سٹیج دے اتے حاضری دا اتفاق ہوئے. میری جماعت تنظیم اہل سنت دے مرکزی رہنما ضلع لیا دے فخر محترم برادرم مولانا قاری کفایت اللہ صاحب دا حکم ہوئے. میں انتہائی مصروف ہوں، میرے پاس ٹائم نہیں، لیکن میں انہیں دے حکم کو نہ ٹھکرا سکدا. اج تواڈے نال میری ملاقات ہوئی ہے دین دی نسبت دے نال اور شہداء اسلام دی نسبت دے نال. دعا کرے سو کہ اللہ پاک کی عاجز دی حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرماوے. محترم بزرگو، اے محرم الحرام دا مہینہ ہے، مختلف مقامات دے اتے سارا حاضری دا اتفاق تھی دے. دوست احباب مطالبہ فرمینن جو مولانا صاحب ساکو شہادت سناؤ، جو محرم دا مہینہ ہے شہادت. شہادت کہیں مطالبہ کریں ساکو شہادت سناؤ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی.
حضرت حسین ساڈا رہنما، حضرت حسین ساڈا مقتدا، حضرت حسین ساڈا پیشوا، جیڑی قربانی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دے دین دی خاطر پیش کی دیئے، جن دی مثال زمانے وچ نہ مل دیئے تے نہ قیامت تک ملنی ہے۔ لیکن میں تیرے کو سوال کرے نا، شہادتہ سندا بدیں تے بڑے بڑے علماء کو سنی، توجہ کریں، میں تائیں کنے سوال پیا کرے نا، اپنے آپ کو اہل سنت سڑوے نہیں، صحابہ دا حبدار سڑوے نہیں، میرا تیرے کو سوال ہے جنہیں شہداء اسلام نے مکے تے مدینے دے بازارے تے گنجے دے اندر اپنی جان دے نظرانے اللہ دے دین دی خاطر پیش کی تنو کون ہم؟ ہکو لفظ پکائی کھڑی صحابہ، انہیں دا نام ہے نا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دو جا نا پکائی کھڑی، او صحابی نہیں بس تو بولے سے تو میں بیان کرے ساں نہ تو جانتے تیرے علماء کافی موجود ہیں، انہوں نے کو سنتا ہی میری تو پہلی ملاقات ہے، اصل گالے تو ہی چسکے دا ہے لک صاحب دعوت جو شریسی جو فلانا مولوی آدھا پہ پیچھے پوچھی سور ہے سور لیسی واہ صحابہ دا عاشقہ ہیں اکانن اور جنہیں شہداء اسلام نے محمد الرسول اللہ دی موجودگی دے اندر بدر دے مقام دے اندر اپنے بچے یتیم کرائے نو کونن واتا دے صحابہ ہیں فیل تھی گئیں، اگر عاشق ہو میں آدھا وہ تو پکائی کھڑا ہو میں آدھا اور متائیں کنے سوال کرے نا احد دے مقام دے ہوتے اے محمد الرسول اللہ دے سامنے جنہیں اپنی جان دے نظرانے اللہ دے دین دی خاطر پیش کی تنو کونن اور جو میں توتے کو رٹا لوا کھڑا ہو نا یہ نہیں توتا ڈٹھے پہ کڑیں کڑیں نہیں بھی ڈٹھا اچھا کڑیں نہیں بھی ڈٹھا تھا میں کوئی اجازت واہ واہ سنیا واہ اگر تو بیدار ہو میں آدھا پچھے میں تھی بنیا اگر بیدار ہو میں ہاں پاکستان دے دارالخلافہ دے اندر اور اول کلمے پڑھن والے انسان دے اتے تبرہ تھی ویا اے اول کلمے پڑھے والے انسان دے تبرہ نہیں تھیا ایک کلمے دا انکار تھا دین مٹاون دا پروگرام ہا وگرنہ اول کلمے پڑھن والا انسان کامیاب ہو کے اے محمد الرسول اللہ دے کٹھے بہشتی چارام پیا فرمیں بے دنیا میں مسلمان بن کے درود و سلام دے تحفے کھڑے پیش کریں نعرہ تکبیر شہادت امام حسین شہداء اسلام صاحبزادہ علامہ محمد عبداللطیف صاحب توسو سنو بھائی بہشتی چول کلمے پڑھنے والا انسان نبی سے دے کٹھے آرام فرما رہے کوئی نہ
ہے نہ 1400 سال دے بعد جو تم نے تبرہ کریں ان کو فائدہ ہے. میرا والد بزرگوار فرمینا ابو بکر صدیق ہو جوان ہے اور جلا خلیفہ بلا فضل بننا بن گئے. اگر ساری دنیا ابو بکر صدیق کو خلیفہ بلا فضل مننے ابو بکر صدیق خلیفہ پہلا, اگر ساری دنیا ابو بکر صدیق کو خلیفہ بلا فضل نہ مننے ابو بکر صدیق خلیفہ پہلا, ابو بکر صدیق خلیفہ بلا فضل بننا بن گئے. صوفے کی میعاد گزر گئی ہے, اپٹیشن دی میعاد گزر گئی ہے, اپیل دی میعاد گزر گئی ہے. تسا منو یا نہ منو ابو بکر صدیق خلیفہ بلا فضل بننا بن گئے. نعرہ تکبیر. شان سیدنا صدیق اکبر, شان سیدنا صدیق اکبر. او تیکو ودے پرکھی لے من تیکو اے جو دعوے کھڑا کریں دے عشق تے محبت دے او تیکو کھڑے دے دن جو کتنی محبت ہے انہیں اندر نا دے عاشق تو نہیں. یہ میں حضرت موسیٰ علیہ السلام کو اپنی برادری کیا دیئی تو جان تے تنہ تو جان اساں اتنا ہی بیٹھے اور میں طے کرے اوہ سوال کرے نا جیرے شہید دی میت شہید کرن دے بعد 40 دیوار سولی تے لٹکی رہ گئی ہو کون ہا بس او عثمان غنی آپ فیل ہو سارے فیل ہو کیوں پتہ ہی فیل تھیا بیٹھی توسوی نال دا تیرا آون کوئی نہیں. وہ توسوی نے 65 برس پوری روح زمین دے ہوتے اوہ عظمت صحابہ بیان کی دیز, دین اسلام دی شان بیان کی دیز, تیرے مسلک دی ایسی ترجمانی کی دیز. اللہ دی قسم 65 برس للکار کے پوری دنیا دے سٹے تے فرمینا رہ گئے زمین تے بندہ کوئی نہیں جرا توسوی دے دلائل دا جواب دے زمین تے بندہ کوئی نہیں. نعرہ تکبیر. مناظر اسلام علامہ توسوی, مناظر اسلام علامہ توسوی. نعرہ تکبیر. خبردار توسوی زمین تے زندہ موجود ہے. ابو بکر صدیق دی شان بیان تھی سی, فاروق اعظم دی اوہ شجاعت بیان تھی سی, حضرت عثمان غنی دی سخاوت بیان تھی سی, علی المرتضی دی بہادری بیان تھی سی, حسنین کریمین دی شہادت بیان تھی سی, صحابہ دے فضائل مناقب بیان تھی سی. اللہ دی قسم نبی سیدی شریعت دا بننا نہ بھنے سو نہ بھنن دے سو. پکا پیروی کر پیروی, نبی صحیح نے فرمان تے عمل کر. نبی صحیح نے فرمان اصحابی کل نجوم فبعجم اقتدائتم اعتدائتم. او دنیا والے لوگو میرے صحابہ ستارے دیوانے دنے میرے جہرے صحابی دی پیروی کرے سو ہدایت پہ سو. نبی صحیح نے فرمان سن چسکے کھڑا چین دے ڈوڑے کھڑا سن دے. واہ ڈوڑے علی قوم راگ دا شہدائی وہ کون شہیدہ جنہی 40 نمہار او تا حضرت عثمان دا کیوں دا 40 نمہار پانی بند ہے. اے او مظلوم شہید ہے جنہی 40 نمہار شہادت تو بعد سولی تے لاش لٹکی رہ گئی ہے 40 نمہار. وہ کون ہا
تو ہکو شہید پکائی کھڑی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہداء اسلام دا شاگرد بھی شاگرد شہادت دا سبق صحابہ نے سکھے حاصل کیتے میرے پیر حسین میرے پیر علی نے خود حضرت حسین کو عثمانی یونیورسٹی سے داخلہ کرائے پیرا کھڑا دیں دے پیرا جلے میرے پیر عثمان کو شہید پہ کریں میرا پیر علی نے فرمایا میرے بیٹے چاچے عثمان دے دروازے تے کھڑ کے پیرا دے میں نو عزائم دے ارادے نے بلوائیں دے خطرناک نظر دل اندر داخل نہ ہو جامل سنے عثمان کو تکلیف نہ پہنچامل دروازے تے کھڑ کے میرا حسنین کریمین پیرا کر دے مل میرے پیر علی دا پیرا امام مقصود ناوی میرے پیر علی دا مقصد ہے میرے بیٹے چاچے عثمان کلے سبق حاصل کرو ہو سکتے تو آپ کو بھی کئی اور مقام دے بکھا تے پیاسا رامنا پہ بننے بکھا تے پیاسا رامن دی زندگی گزارن دی تربیت حاصل کرو پیرا کھڑے دینا تو آپ کو کہیں آکھے حضرت علی دے حضرت عثمان دی جنگ تھئی آئی نا جنگ تھئی ہوئے آتا وقت میرا پیر علی بیٹے نے پارا نہیں بابیا تیکو تکی کھڑن میرا والد بزرگوار فرمیندہ جلے جان کمزور ہوئے بیماری حملہ کریں دیئے کہیں ملے نزلہ کہیں ملے بخار کہیں ملے کھاسی کہ جلے ایمان کمزور ہوئے وقت بھی بیماری حملہ کریں دیئے تیکو تکی کھڑن سارے نال گل کرا کہ جنگ تھئی آئی یہ جنگے پیرا کھڑا دی بندے میرا پیر علی بیٹنگ نے اور یہ بھی تے کوئی سی بنیا میرے پیر علی دی شادی دا خرچہ بھی سارا سنے عثمان برداشت کیتے سارا خرچہ اور شادی کرامن والے محمد الرسول اللہ دی آختی لخت جگر فاطمہ الزہرا نال رشتہ کرامن والے مشورہ دیمن والے ابو بکر صدیق تے فاروق اعظم ہنی شان رسالت شان سیدنا صدیق اکبر شان سیدنا فاروق اعظم شان عثمان غنی شان حیدر کرام شان اہل بیت نعرہ تکبیر لیمن توسمی کو دنیا دی عدالت عالیہ وچ لیمن توسمی ثابت کرے سی حضرت علی دی شادی کرامن والو ابو بکر صدیق تے فاروق اعظم او میرے پیر علی دی شادی نکاح دے گواہ ابو بکر صدیق تے فاروق اعظم تے خرچہ برداشت کرن والا میرا پیر عثمان بھی اگر توسمی عدالت عالیہ دے اندر ثابت نہ کرے اور توسمی کو اور مینار پاکستان تے کھڑا کے گولی مار دیں اے دشمنن گلہ پکائی کھڑی سنیا سنایا کہانا کسے ساڑے نال گل کر میرا والد بزرگوار فرمیندہ فرا کے باطلہ والے ظاہر دا پیالہ پیسن میرے سامنے نہ پیسن 65 برس فرمیندہ رہ گئے 65 برس بھول گئی کیڑا راگ دیوے نہیں باقی تے کو میں آنکھی بنیا کہیں دے مسئلہ کو چھیڑنا اپنے مسئلہ کو چھوڑنا وہ کون شہیدہ جنا چالی نہیں سولی تے لاش لٹکی رہ گئی ہے حضرت حسین دی شہادت ہر سال سن دیں وہ ابھی حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نبی سیدہ صحابی ہے کافرین دی قیدی چاہ گئے کافرین دی قیدی جائے کافرین سردار پیادے محمد دا غلامہ اساں تے کوئی سوڑی تے پہ لڑکے میں تیری کوئی آخری تمنا تے آرد ہوئے نسا حضرت خبیب فرمے دے شخصا اگر کر سکتے ہی تو میں کو لوٹا پانی نہ دے میں وضو کر کے آخری حق خدا دا کرن چاہنا لوٹا پانی نہ آگئے حضرت خبیب وضو پہ فرمیندن وضو فرما کے 2 رکعت نماز نفل جوان نے ادا کی تھی جلے فارغ ہوئے
کافر دا سردار قریب آیا دے محمد دا غلاما تیری کوئی اور تمنا تیار دوئے دسا حضرت خبیب فرمیدن شخصا میرا دل دا دے تو گانا نماز نفل دا بھی ادا کر رہا لیکن کرے نا نمی تو وقت سے محمد رسول اللہ دا غلام ہو کے شاید موت کنے گھبرا گئے کافر دا سردار بدبختہ دے محمد دا غلاما اگر میں تے کو اج چھوڑ دے ماں تیرا آقا محمد صلی اللہ علیہ وسلم میں کو کدیں مل ونجے میں کو قتل کر دے ماں برداشت کر سکتے ہیں حضرت خبیب دے اکھاں جو آنسو جاری تھی گئے روکے فرمیندن شخصا خبردار دوسری مرتبہ زبان سے جملہ نہ دورامی ایتا میں خبیب دیکھ جانے جری میں خدا دے نا دے بیا قربان کرے نا اگر میں خبیب جا سیکھنا جانا ہوں میں نا میں خبیب خدا دے نا دے قربان کرنے واسطے تیارا اے کافرہ بدبختہ دوسری مرتبہ زبان سے جملہ نہ دورامی اگر میرے پاک محمد رسول اللہ دے پیر مبارک دے کنڈا لگ بنجے میں خبیب دا ایمان برداشت نوی کرے ماں دوسری مرتبہ زبان تے جملہ نہ دورامی کافرین دے سردار نے آرڈر کی دے کو سولی تے لٹکا دے ہو کافر سولی تے لٹکاون واسطے حضرت خبیب کو تیار ہو گئے حضرت خبیب نے دعا دے ہاتھ اٹھائے رب ذوالجلال نال حضرت خبیب نے کال ملائیے دعا دے ہاتھ اٹھا کے عرض بیا کریں دے یا اللہ میں خبیب تیرے نام تے جان تے قربان کرے گا پیا لیکن میرے دل دے اندر ایک تمنا ایک آرزو ایک خواہش باقی رہ گئی ہے یا اللہ میری وہ تمنا تے خواہش پوری فرما وہ کیری خواہش آئی آخری خواہش بچے نہیں ملے بول تو جواب نہیں میں نے میں باس کی تھی لگا بھی سائیں بچے ملے نا برادری رشتہ دار عرض کرا کریں میں یا اللہ میں جانتا تیرے نام دے قربان کرے نہ پیا میری ایک تمنا ایک آرزو ایک خواہش رہ گئی ہے محمد الرسول اللہ دے غلام دی خواہش سن توجہ کر اور توجہ کر چسکے دا علاقہ شیر سنن والا انسان اور توجہ کر اور کیری خواہش تے تمنا آئی حضرت خبیب بیا کرنے یا اللہ میں جانتا تیرے نام دے قربان کرے نہ پیا میری تمنا تے خواہش تے آرزو ہے آج کوئی آخری سلام میرے بارگاہ نبوت پہنچاویا مسلمانوں اللہ دی رحمت جوشی چاہیے اللہ پاک نے جبرائیل امین کو بھیجے بن جبرائیل اگر میرے سلام میرے محبوب محمد رسول اللہ دی خدمت اقدار دے اندر پہنچے نام ہے آج میرے خبیب دے سلام بارگاہ نبوت پہنچا مسلمانوں کافر بیمان حضرت خبیب دے گلے جسولی دی رسی پہ بیمل تے جبرائیل امین حضرت خبیب دے سلام بارگاہ نبوت پہنچے میں حضرت خبیب دی روح پرواز پہ کریں دیئے زبان دوتے کیا جاری ہے اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو انہ محمد عبدہ و رسولہ حضرت خبیب دی روح پرواز کر گئی ہے کافر نے سردار بدبخت نے آرڈر کی دے خبردار ان دی لاش سولی دو تو نہیں اتارنی ان دی لاش سولی دو تے لٹکی راوے تاکہ لوگ دیکھیں آج دے بعد عبرت حاصل کرن تاکہ محمد دا دین آج دے بعد کوئی نہ بلا قبول کرے 4 ہی نمہار لاش لٹکی رہ گئی 4 ہی نمہار تب دین آئے اسلام آئے کلمہ آئے قرآن آئے آج ناس تے فخر بیٹھا کرے نہیں میں مسلمان ہاں اپنا پتہ ہی بھی تو مسلمان کی میں ہی بھی پتہ ہے ہی بھی پتا آدھے میں مسلمان ہاں جرا تو مسلمان نہیں اسا کو پتا ہے پیا تو کی میں مسلمان نہیں میں دسی ونجا میں تیری نفس تے ہاتھ رکھی بیٹھا میں بڑے معالج کا بیٹا جرا فرمیندہ میرے نسخے مجربل کافی بنجے کو آرام آ گئے اب کوئی جملہ فرمیندے ہل میرے کو قسمت دا دبا کوئی نہیں میں بھی تیرا علاج بیا کرنا تیری نفس تے ہاتھ رکھی بیٹھا لیکن قسمت دا دبا میرے کو کوئی نہیں جو بڑے معالج دے کو جو کوئی نہ پتہ ہی بھی کی میں مسلمان نہیں تو
اسا مسلمان تو ہیں جو اللہ پاک نے سارے تے احسان عظیم کیتے سا کو مسلمانوں دے گھر پیدا کیتے اسا مسلمانوں دے گھر تھے ہیں اللہ چاہ پیدا تے اپنے بزرگیں کے کلمہ سنے سے تے سن کے پڑھے سے بن گئے ہیں اور بن گئے ہیں مسلمان ہیں کلمے دی قدر پوچھنی تو سنے بلال کنے پوچھ جلے کلمہ پڑھے غلام ہے کہندہ وڈے کافر دا غلام ہے جرا نبی سینا وڈا دشمن ہے جنہ ہی بھی امیہ بن خلف یہ نبی سینا وڈا دشمن ہے امیہ بن خلف ابو جال دے بعد یہ حضرت بلال ہوندہ غلام ہے تے سارا لمحار جنگل جو بکریاں چریں دے سارا لمحار یہ کلمہ پڑھیس اچھا اے تو میں کڈا سا عاشق رسول حضرت بلال کو کلمہ کائیں پڑھائے کوئی دعویٰ کرے نہیں میں عاشق رسول ہاں نبی سے نہ عشق دا دعویٰ کرے نہیں نہ امام دا عاشق ہے مؤذن دا پتہ کوئی نہیں بھی بول آج تو سارے سوال ہیں جو فیل ہیں کجرے شانے والا جوان ہے حضرت بلال نبی سے فرمائے میں معراج تے تو چسید گن گیا میں کو اللہ پاک نے بہشت دی سیر کرائیے میں بہشت دی سیر پیا کرے نا نبی سے فرمائے کئی بلے آباد آئیے جی میں بہشت کو چلتا تے ٹوٹا بدا ہوئے سونا جبرائیل کو فرمائیں دے جبرائیل اے بہشت کون بدا ٹوٹ دے کون بدا چل دے کہیں دی آواز ہے جبرائیل عرض کریں دے یا رسول اللہ توالے مؤذن بلال دی آواز ہے ٹرتا زمین دے ودے آواز بہشتی جو ہے عاشق رسول کو پتہ کوئی نہیں کتھا لگا گئی بس کنتے پہ نہ پہیں کلمہ پڑھیس تے پتہ لگ گئے امیہ کو سردار ہوندے کو امیہ دے بلال آج میں نو پتہ چلے محمد دین قبول کی دیکھڑی کلمہ پڑھی کھڑی حضرت بلال فرمیں دے ایمان مغفی نامی کر سکتا حضرت بلال فرمیں دے ہاں میرا سردار آج میں کلمہ پڑھ چکا محمد الرسول اللہ دا دین قبول کر چکا امیہ دے بلال آج سوچ گئے غلام میرے میں تے کلمہ محمد پڑھ دیں میں تے کو تکلیف جو مبتلا کرے سا میں تے کو جان کنے ختم کر دے سا مسلمانوں امیہ بدبخت ہوتے بلال کو تترے تے لٹا کے کوڑے پیا مرے میں امیہ بدبخت ہوتے بلال دے گلے جرسی باگے مکہ دے بازار ہیں بدا گلے میں امیہ بدبخت ہوتے بلال دی زبان دے بھڑک دے اگارے پیا رکھے میں امیہ بدبخت حضرت بلال کو چمڑے جو بند کر کے گرمی دی شدت دے اندر دھپ دے ہوتے سڑ کے کوڑے پیا مرے میں حضرت بلال خون چلات پاتے لیکن کلمے دا بند بلند آواز نال پیا کرے میں ابو بکر صدیق دا گزر ہوئے ابو بکر صدیق دے دن حضرت بلال خون جلت پاتے لیکن کلمے دا بند بلند آواز نال پیا کریں میں ابو بکر صدیق مشرف پھلے نل بلالا ذرا کلمے دے بند کو آہستہ کر کے ہو سکتے تیری جان بچ ونجے او کلمے پڑھن والا جوانا تائیں بھی کلمہ پڑھے تے میں بھی کلمہ پڑھے سنے بلال نے بھی کلمہ پڑھے حضرت بلال دا جواب سن حضرت بلال فرمے دے آیا ابو بکر صدیق میں بلال اپنی جان تک قربان کر سکتا لیکن محمد الرسول اللہ دے کلمے کو آہستہ نہیں کر سکتا نعرہ تکبیر شان رسالت شان صحابہ سیدنا بلال شان اہل بیت نعرہ تکبیر اللہ پاک نے حضرت بلال کو شان تے مقام او عطا کی دے وہ حضرت بلال مسجد نبی دے اندر 5 ٹائم آزانہ کھڑا رہے دے اج دنیا دے مسلمان سکھ دے بدل یا اللہ سانو مسجد نبی دے اندر ایک دفعہ نماز پڑھن دا موقع عطا فرما ایویں ہے کہ سونا بلال 5 ٹائم آزانہ کھڑا دے دے اے آدھے میں کلمہ پڑھی بیٹھا واہ مسلمانہ پیروی کر پیروی سنے بلال دی
صرف مسجد نبوی دا مؤذن نبی. او توجہ کر، تیری میری پہلی ملاقات جلے مکہ مکرمہ فتح تھا. فتح اے جلے مکہ مکرمہ فتح تھے، 10,000 صحابہ دا لشکر نالا. 10,000 نبی سے نال علماء موجودن پچھی. 10,000 صحابہ دا لشکر. تفصیل دا ٹائم نہیں، سونا چلتا ویندے. 10,000 صحابہ دا لشکر نالے چلتے ہیں رات راستے دے اندر. دوسرے دن سفر کریں گے. سونا محمد الرسول اللہ تے محمد الرسول اللہ دی جماعت صحابہ مکہ مکرمہ دے اندر داخل دائم. جلے نبی صحیح نے اپنا پہلا قدم مبارک جلی گل کرل چاہنا. توجہ کر توجہ. جلے سنا محمد الرسول اللہ حرم کعبہ دے اندر نے پہلا اپنا قدم مبارک رکھے. حضرت ابو بکر صدیق نال، فاروق اعظم نال، عثمان غنی نال، علی المرتضی نال، حضرت بلال حبشی نال، 10,000 صحابہ دا لشکر نال نبی صحیح نے پہلا قدم مبارک حرم کعبہ دے اندر رکھے. نبی صحیح فرمائے بلال، میرے خیال ٹائم مک گئے. ہاں قانون تے ضابطہ اخلاق سارا اے جلے فرشتہ پچھو آونے چاہیدہ ہے بس کر دو. ایک فرشتہ نہیں آیا، 2 آ گئے. تو ساتھ لگے وے سو بات میں مختلف مقامات ہوتے تھا کٹھے تھی نہیں پیچھے فرشتے سا کو آدھن مول صاحب میرا ٹائم کھا گئی. تو ایمیں ہے میرے خیال میں کرے نا بس میری عادت نہیں میں کہیں نہ ٹائم کھاما. میری عادت وقت کو آسان رسے سا یہ ہکا گال تک رسے نا. نبی صحیح فرمائے بلال حرم کعبہ دے اندر جلے پہلے حرم دے اندر پہلا قدم مبارک رکھے نے. فرمائے نے بلال جی حضور اج مائے محمد الرسول اللہ دا دلا دے کعبۃ اللہ دی چھت تے چڑھ کے اذان دے. فتح مکہ وردی حبشی بلال کعبۃ اللہ دی چھت. منظر کیا ہو سی؟ بارو کافر حرم دے باہر علماء موجودن. جرے نبی سین رات کنڈے بچھے میں آن، جرے محمد الرسول اللہ کو دیوانہ تے مجنون تے جادوگر سڑے میں آن. حرم کعبہ دے باہر آئے کھڑے اندر نبی سینی جماعت یعنی 10,000 صحابہ دا لشکر اندر حرم کعبہ دے اندر بھی. تے حضرت بلال حبشی کعبۃ اللہ دی چھت تے چڑھ کے کھڑا دان دے میں اور صحابہ نالش کرن والا جمانہ. منظر کیا ہو سی؟ منظر کیا منظر ہو سی؟ کافر نہ ایک بچہ آ گئے حرم دے اندر، ایک کافر نہ بچہ، باقی کافر بار ہو تو ایک چھوٹا بچہ جنہی عمر 13-14 سال ہے اندروں آ گئے. یہ وقت دسے سان یاد کرے سیں دا سن دا پہی شہادت حسین بھی قرض تے اے گل بھی قرض. اے ول دسے سا میری جماعت تنظیم آل سنت نے پہلے سارے علماء کتب شائع کرنے ہیں، رسالے شائع کرنے ہیں، لیکن تساں فیس بک دی پیداوار ہو ہوں تو آرے کلو ٹائم ہی کوئی نہیں. اساں فیصلہ کی دے کتابیں دے رسالے کو چھوڑو ان کلنڈر شائع کرو. اے ساتھی ہے میرے والد بزرگوار دا انہوں دا خادم آگے کاری صاحب تو رچے بڑھاپے دے عالم دے اندر انہیں خدمت کرنا رہ گئے. ہون بھی علماء دی خدمت جو ہوں دے تے جلے نعت پڑھئے جلی تساں خدمت کی تھی وہ میں بڑے دا بیٹھام سننی سن آدن مولوی صاحب آسو کیا کی تھی؟ آسو تھے اساں حضرت حضرت علی کون جمانا ایکو گھنوے سو ایکو پڑھ سو اپنی چوک تے بیٹھک تے دکان تے ایکو لے سو بچے کو پڑھے سو بڑا فائدہ تھی سی. لیکن میرا سارا فیصلہ یا جلے ویسوں کئی جلسے درود پاک پڑھ گنا محبت نال باواز بنا. حسین دی شان نرالی ہے
وہ حسین دی شان نرالی ہے، وہ حسین دی شان نرالی ہے۔ آپ کچھ سبحان اللہ۔ وہ حسین دی شان نرالی ہے، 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 وہ حسین دی شان نرالی ہے۔ کربل دے میدان اندر، کربل دے میدان اندر شاہ لگیا دل پالی ہے، وہ حسین دی شان نرالی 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 ہے۔ سید چھوڑ مدینہ آیا، ڈیرا بچھ کربل دے لایا، سید چھوڑ مدینہ آیا، ڈیرا بچ کربل دے لایا، لڑ دے دین اسلام دے سید، لڑ دے دین اسلام دے سید، کشتی آن سنبھالی ہے، وہ حسین دی شان نرالی ہے، وہ حسین دی شان نرالی ہے۔ کربل دے میدان اندر شاہ لگیا دل پالی ہے، وہ حسین دی شان نرالی ہے۔ آخر شاہ سر سجدے پایا، خنجر شمر پلی چلایا، آخر شاہ سر سجدے پایا، خنجر شمر پلی چلایا، وچ سجدے دے سر کٹوایا، رج کھیر بطول دی پالی ہے، وہ حسین دی شان نرالی ہے، وہ حسین دی شان نرالی ہے۔ کربل دے میدان اندر شاہ لگیا دل پالی ہے، وہ حسین دی شان نرالی ہے۔ چال بھائی خدا باش۔ درود پاک پڑھو چا محبت نال، آقا دے جان دی شان۔ عاشقاں دا جوڑا، عاشقاں دا جوڑا ستا رلے دلدار دے، عاشقاں دا جوڑا، عاشقاں دا جوڑا ستا رلے دلدار دے، عاشقاں دا جوڑا، پیاریاں نو رب والوں ملے سل پیار دے، عاشقاں دا جوڑا، چھڑ بغضی ناز دکینہ دے چھوڑن کم جھیڑے، چھڑ بغضی ناز دکینہ دے چھوڑن کم جھیڑے، حیدر قرار درلیاں یارانو کون نہ کھیڑے، حیدر قرار درلیاں یارانو کون نہ کھیڑے، اللہ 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 بھاندنا علی نو تے دے بول تقرار دے، عاشقاں دا جوڑا، بھاندنا علی نو تے دے بول تقرار دے، عاشقاں دا جوڑا، عاشقاں دا جوڑا ستا رل دلدار دے، عاشقاں دا جوڑا، پیاریاں نو رب والوں ملے سل پیار دے، عاشقاں دا جوڑا، تو بھلیوں بھولا بھلیوں بھل ذاکرت نو لائی، تو بھلیوں بھولا بھلیوں بھل ذاکرت نو لائی، یا شور ملنگا پایا جنو اپنے
اللہ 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 جھاتی پاکے ویک سودے اپنے بازار دے عاشقاں دا جوڑا جھاتی پاکے ویک سودے اپنے بازار دے عاشقاں دا الصلاۃ معراج المومنین نماز مومن دا معراج نماز بھی ہو رہی ہے تے اللہ دا دیدار بھی بولو نا ہو رہا ہے جڑا حسینی ہو سی اوکھے ویلے بھی صبر کرے سی یا بے صبری بولو نا صبر کرے سی یا بے صبری کرے سی جڑا حسینی ہو سی اوکھے ویلے قرآن پڑھ سی یا لوڑا پڑھ سی جڑا حسینی ہو سی وہ مشکل دے وقت نماز پڑھ سی یا قضا کرے سی تو ساکو سیدنا امام حسین نے سبق دیتے صبر دا سبق دیتے جرت دا سبق دیتے استقامت دا سبق دیتے ہمت دا سبق دیتے تلاوت قرآن دا سبق دیتے اللہ دی نماز دی ادائیگی دا سبق دیتے قربانی دا سبق دیتے کہ ہر باطل دے سامنے ڈٹ ونجن دا کہ قل جاء الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا. بس بھائی حضرت تشریف گھنا ہم محسن دین اسلام دے جس دے محسن دین اسلام دے جس دے محسن دین اسلام دے جس دے بے شک پاک نبی دے یار سارے جگنوں رنگڑ والے چارن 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 چار محسن دین اسلام دے جس دے مدنی سائیں جیندے اس دا دل سبق اونا سبق تے یاد مدنی سائیں جیندے اس دا دل سبق اونا سبق تے یاد سبق اونا سبق تے یاد ان قرآن دے عامل کامل ان قرآن دے عامل کامل امت آسی دے غم خار امت آسی دے غم خار سارے جگنوں رنگڑ والے چارن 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 چار محسن دین اسلام دے جس دے کر ہوش عقل نادان نہ بن دیت چھوڑ تو تکیے متیانوں من پنجا بہرا چودانوں چم چوجارا دیاں جتیاں کر شرم درانہ تو سب علا اتکول نبی دے ستیانوں بس کم تر من گنگال اجا رب بخش صحابہ دے کتیانوں محسن دین اسلام دے جس دے محسن دین اسلام دے جس دے بے شک پاک نبی دے یار سارے جگنوں رنگڑ والے چارن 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 چار محسن دین اسلام دے جس دے کم تر جو چوندہ حبدار مدنی دائیں اس نال پیارے مدنی دائیں اس نال پیارے صحابہ دیکھن جڑے برد صحابہ دیکھن جڑے برد اوہن جنت دے حقدار سارے جگنوں رنگڑ والے چارن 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 چار محسن